یہود بے ایمان اوے اج اسمبلیاں دے وچ انہاں دے واسطے ایک اسمبلی دے وچ کھڑی ہون والی کمینی بکواس کرن رہی سی جدی ریکارڈنگ میرے تک پہنچی ہے وہ بکواس کرن رہی سی دیکھیں جی جناب سپیکر یہ بات تو بالکل واضح ہو چکی ہے کہ پہلے مسلمان یہودیوں کو خوش کرنے کے لیے ان کے بیت المقدس کی طرف منہ کر کے نبی پاک نماز پڑھتے تھے اور بعد میں ان کا قبلہ اللہ تعالیٰ نے تبدیل فرما دیا لہذا اللہ تعالیٰ نے فیصلہ فرما دیا کہ اے مسلمانوں تمہارا قبلہ کعبہ ہے اور یہودیوں کا قبلہ بیت المقدس ہے لہذا فیصلہ تے اوتھے ہی مک گیا سی جو بیت المقدس یہودیاں دا انہاں نوں دے چھڈو تہاڈا کعبہ ہے تساں کعبے لا جاؤ لہذا یہودیاں دے خلاف پتہ نہیں کیوں لوگ نفرت رکھ دے نے اے ساڈیاں اسمبلیاں دے وچ بیان کرن والیاں او بیان کردیاں نے لیکن کتنی عجیب گل ہے جڑے اسمبلیاں دے وچ جان دے واسطے لوکاں نوں کہندے سن علماء نوں کہندے سن اسی اسمبلی وچ جاواں گے تے گل کراں گے اسمبلی وچ جاواں گے تے گل کراں گے انہاں دے بوتھے بند سن او کمینی اسلام دے خلاف بھونک رہی سی او اے کہہ رہی سی کہ اساں ہر نماز دی تحیات آخری تحیات دے اندر درود ابراہیمی پڑھنے ہیں جدے وچ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم آل ابراہیم تے درود بھیجنے ہیں لہذا آل ابراہیم کون نے اے ہوئی بنی اسرائیل تے آل ابراہیم نے لہذا اساں تے اپنی نمازاں دے اندر یہودیاں تے عیسائیاں تے درود پڑھنے ہیں لہذا پھر انہاں دے خلاف نفرت کیوں جنہاں واسطے ہر نماز وچ درود پڑھیا جاوے او اسمبلی وچ بھوکن والی کتی نوں میں جواب دینا اوے حیا کر بے ایمان کافر دی تعلیم فرنگی دی تعلیم نے تیرے ایمان نوں انج خالی کیتا ہے جو تیرا ایمان نال دور دور دا تعلق بھی نہیں میرے پروردگار نے جدوں نوح پاک دا پتر کافر ہویا سی اس نو فرمایا سی یا نوح انہ لیس من اہلک اے نوح اے تیرا پتر بھی تیرا اہل نہیں کیوں جو تیرے اسلام تو خارج ہویا ہے اے تواڈی بارگاہ وچ ایمان نہیں لے آیا اور انہاں یہودیاں عیسائیاں تو وڈا کافر تے مشرک کنے ہونا ہے جنہاں دی تصدیق جنہاں دے کفر دی تصدیق واسطے میرا پروردگار اعلان فرماوے قالت الیہود عزیر ابن اللہ یہودیاں نے عزیر پاک نو اللہ دا پتر آکھیا ہے عیسائیاں نے عیسیٰ ابن مریم نو اللہ دا پتر آکھیا ہے اور رب دا پتر کہن والا بڑا مشرک بے ایمان ہے تے جیسے لے او کافر مشرک بنیا ہے ہن ابراہیم پاک دی آل وچوں نکل گیا انہاں دی آل وچ صرف انبیاء رہ گئے تے انہاں انبیاء دے سچے مومنین پیروکار رہ گئے اے اجل یہود عیسائی اے ہمیشہ دے او نبی سرور دی شریعت دے ظاہر ہون دے ویلے تو ہی اے سب دے سب کافر نے تے پہلوں تو ہی مشرک نے ابراہیم نال انہاں دا تعلق ہی نہیں ابراہیم پاک نو رب العالمین نے جڑی امامت ارشاد فرمائی ہے میں آیت مبارکہ پڑھ کے سنا دینا فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إبراہیم ربہ بکلمات فأتمہن قال انی جاعلک للناس اماما قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین پروردگار فرمایا جدو ابراہیم پاک نو اساں آدم آئے او کھرے اترے اس وقت فرمایا انی جاعلک للناس اماما اساں تانوں لوکاں دا امام بناون لگے ہیں عرض کر دینا ابراہیم قال ومن ذریتی پروردگارا کیا میری اولاد وچ بھی امام بناویں گا فرمایا قال لا ینال عہد
الظالمین، فرمایا ظالماں نو ساڈا وعدہ نہیں پہنچدا۔ یعنی کی مطلب ہے؟ جڑے رب رسولاں دے پیروکار ہون گے، جڑے اللہ رسول دے تابعدار ہون گے، جڑا تیرے پتر عادل ہون گے، انہاں نو ضرور امامت عطا فرماواں گے۔ جڑے ظالم ہون گے ساڈا وعدہ نہیں پہنچے گا۔